الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله
بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا حمد و ثنا دلائے اللہ وحدہ لا شریک دی بے مثل ذات ہے۔ درود پاک دے لائق امام الکل ختم الرسل امام الانبیاء امام الحرمین آپ دے اور میرے پیر و مرشد جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ ہے۔ حضرات، اس بابرکت مہینے دے اندر میں یہ گل سوچنا وا کہ اگر اس مہینے دا کسے نو اے دی فضیلت دا پتہ چل جائے تین سو سٹھ جوڑا دے اندر احساس پیدا ہو جائے اس مہینے دا، میں یہ سمجھنا کہ اللہ دی دنیا بھی آلہ بنا دے گا تے آخرت بھی آلہ بنا دے گا۔ حضرات، اس بابرکت ٹائم دے اندر اج دے جمعۃ الخطبۃ المبارک دا عنوان ہے کہ اللہ دے گھراں دی فضیلت، مسجد دا مقام اور او دے آن والے دا مقام، او دے گھراں دے اندر۔ حضرات، مسجد او گھر ہے جدے اندر ہر مسلمان مومن ہوئے یا مسلمان ہوئے 5 ٹائم او دی توفیق نہ او دے گھر دے اندر تشریف لے آندے نے۔ اے مومنا واسے ایسی عبادت گاہ ہے جدے اندر آ کے مسلمان اکٹھے ہو کے غیر مسلمہ دی گل نہیں کر رہا، مسلمانہ دی گل کر رہے ہیں، جیرے کٹھے ہو کے یکسو ہو کے اللہ دی عبادت نو سر انجام دے دے نے۔ اے او مسلمان نے جیڑے اللہ دے گھر دے اندر داخل ہو کے اور عرش والے رب نو راضی کرتے نے، تے جیڑا راضی کرن واسطے نکل پیا او دے گھر دی طرف، کیونکہ
سانو اے معلوم ہونا چاہیے کہ اللہ پاک نے اگر کسے نو دنیا اتے کر دیتے نے تے انہیں اس کار دی نسبت کدے ال کیتی ہے؟ اپنے ال۔ اگر کسے ایم پی اے ایم این اے نو دیتی ہے، کوٹھی تے بنگلہ دیتا ہے، تے انہیں نسبت کدے کیتی ہے؟ اپنے ال۔ تے میرے رب نے سبحان اللہ اگر جدو مسجد دیواری آئی، اللہ پاک دے کر دیواری آئی، تے رب العالمین نے اپنے ال نسبت کیتی ہے۔ رب دا قرآن اعلان کرتا پیا ہے کیونکہ جنیاں دنیا اتے کوٹھیاں تے بنگلے بنے ہوئے نے، اگر چومپڑیاں بنیاں نے تے بندہ اپنی طرف نسبت کرتا ہے، تے جدو تیرے رب دے کار دیواری آئی تے رب نے اپنی طرف نسبت کہتی ہے۔ اللہ دا قرآن اعلان کرتا ہے سورت بقرہ نویں سورت بقرہ سورت توبہ 9ویں سورت آیت نمبر 18 انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ۔ مایا کہ رب العالمین نے مصطفیٰ دے تھرو اے پیغام پہ چھڑیا ہے، آکھیا مسجد میری کر میرا کر، رب نے اپنی طرف نسبت کیتی ہے۔ آکھیا دے اندر او آن گے جرے اللہ تے ایمان لے آن گے، اے دے اندر او آن گے جرے او دے فرشتیاں تے ایمان لے آن گے، اے دے اندر او آن گے جریاں دیاں کتاباں تے ایمان لے آن گے، اے دے اندر او آن گے جرے آخری زمان محمد رسول اللہ تے ایمان لے آن گے۔ آکھیا کہ اللہ نے قرآن دے اندر دا چھڑے آئے، پھر وہ انہا کرا دے اندر آکے اے میرے نبی کی کرن گے وَأَقَامَ الصَّلَاةَ نماز ادا کرن گے وَآتَ الزَّکَاةَ اور زکاة ادا کرن گے وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهِ آکھا پھر اور رب کو صرف ڈرن گے فَعَصَىٰ أُولَٰئِكَ يَكُونُوا مِنَ الْمُهْتَدُونَ۔ مایا پھر نواسے رب العالمین نے ہدایت دے مرکز کھول چھڑے نے، ہدایت دے مرکز کہرے نے او اللہ دے کرنے، اللہ دے کرنے مسجد حرام ہے، او مسجد اقصی ہے، مسجد اقصی ہے، او مسجد قباء ہے۔ اللہ ایتھے نہ کراچ جان دی سانو نصیب، اللہ اعلان کرا دے اندر جان دی سانو توفیق نصیب فرما۔ آکھیا پھر کی کر دینے دوسرے مقام تے آجو نوجوانوں سورۃ نور 24 سورت آیت نمبر 36 تو 38 فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ۔ آکھیا پھر دے نہ کراچے آکے اور رب دیاں کی کر دینے یسبحو لہو فیہا بالغدو والآصال۔ مایا پھر دے کرا دے اندر آکے اے صبح شام دیاں تسبیحاں بیان کر دینے، تے تسبیحاں کی بیان کر دینے محبت دے نال ذرا پڑھ دیوں۔ بابرکت مہینہ ہے، اگو رمضان دا مہینہ آ رہا ہے، اللہ اے مہینہ سب نو عنایت فرما۔ آکھیا پھر انہاں کرا دے اندر آکے کی کر دینے سبحان اللہ و بحمدی سبحان اللہ العظیم۔
آیا پھرے آ کے کم کر دینے اللہ دیاں عبادتاں کر دینے سجدہ ریز نوجوانوں ہوں دینے اللہ نے نواسے کھی رکھیا ہے لیجزیہم اللہ احسن ما عملوا ویزیدہم من فضلہ اللہ نے انہاں دے اعمال دا بدلہ انہاں نو اچھی جزا دے دیتی بہترین تے اعلیٰ جزاواں رب العالمین دے گا اللہ نے دنیا اتے انہاں نو کی عطا کیتا انہاں نے رب دے کار دے اندر آ کے عبادت کی تھی رب نو منایا پھر اللہ پاک نے کی اعلان کر چھڑیا ہے واللہ یرزق من یشاء بغیر اللہ انہاں بندیاں نو بغیر حساب رزق دے گا ایسا رزق دے گا حلال کے وہ سوچ بھی نہیں سکتے پہلا یہ معلوم ہویا کہ دنیا اتے جننے بھی کار نے انہاں دیاں نسبتاں کنہاں نے کدھر حل کیتیاں نے اپنے حل تے اللہ نے اپنے کار دی نسبت کدھر حل کیتی ہے اپنے حل تے دوسرا یہ معلوم ہویا کہ جیڑا او دے گھر چ آ جاندا ہے او دا رزق وافر کر دیندا ہے حضرات اگر کسی انسان نو خواہ کنہ کو مرضی گناہگار ہے سارے معاشرے دے اندر اگر کوئی نیک بندہ او دے گھر چ جا رہا ہوئے تے بندہ آندا ہے نیک بندہ جا رہا ہے تے جے کوئی کسی نے او دا گناہ کسی نے دیکھا ہے تے او آندا ہے گناہگار بندہ جا رہا ہے لے اے تے اللہ دے گھر دے وچ آ گیا اور میرے بھائی یہ گل اس طرح نہیں اللہ پاک نے انہوں توفیق دیتی تے انہیں کر دے اندر آ گیا جامع ترمذی دے اندر 3093 نمبر تے حدیث موجود ہے آکھیا کر کسے آدمی مسلمان نو اگر مسجد دی طرف آندیاں دیکھو اگر آندیاں دیکھو گے تے پھر گل ذہن چ رکھو انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر لوگوں دی گواہی دے دیو دی ایمان دی گواہی دے دیو کیونکہ دے اندر ایمان دی رتھی موجود ہے اللہ نے انہوں توفیق دیتی کدے دی توفیق دیتی ہے سورۃ جن 72 نمبر سورۃ آیت نمبر 112 وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا اللہ دے کر دے اندر آیا اللہ دے کرنو آکے انہیں آباد کیتا انہوں منایا ایک منو واقعہ یاد آ گیا نوجوانوں ایک بڑا گناہگار بندہ دمشق دا واقعہ ہے تاریخ عرب دے اندر موجود کتاب دے اندر موجود ہے ایک نوجوان نشے دی حالت دے اندر مسجد دے اندر بری جا رہا ہے تے جیڑا اتھوں دا خادم ہے انہوں کڈی جا رہا ہے خادم مسجد دا کڈی جا رہا ہے تے او مسجد آئی جا رہا ہے
تے مسجد امام نے جدوں دیکھیا نوجوانوں فرقہ واریت نو چھڑ دیو، اللہ دے گھراں نو آباد کریا کرو، اے نہ سوچیا کرو اے فلانے دی مسجد ہے، اے فلانے دا گھر ہے، کدی بھی دل دے اندر اے گل پیدا ہو جائے تے سمجھیا کرو اے رب العالمین دا گھر ہے۔ ہن امام صاحب ویکھن دے نے، امام صاحب بھی بڑے دنا سن، اے نہیں کہ وہ بھی انہاں دے گل پے گئے سن۔ اللہ جیڑا کسے نو کسے بھی مسجد چ امام دے تے اللہ انہوں دنائی بھی دے، وہ بھی ضروری ہے۔ ہن مسجد دے اندر آن دی کوشش کردا ہے تے خادم کڑدا پیا، امام صاحب نے اثر دا ٹائم ہویا تے سلام پھیریے تے ویکھدے کی نے اس طرح لوگ اس بندے دے گل پیندے جا رہے نے۔ امام صاحب کے ہٹے، امام صاحب نے آکھیا کیا پیچھے ہٹ جاؤ، سارے پیچھے ہٹ گئے۔ او بندہ مسجد دے اندر آ گیا، نشے دی حالت دے اندر مسجد دے اندر آ گیا، اس قدر نشے دی حالت موجود ہے، دماغ موقوف ہویا ہے، لیکن کئی جا رہے ہیں زبان تو منو اللہ دے گھر چ داخل ہوندے ہو تے اکھاں تو روئی جا رہا ہے، پتہ نہیں کس قدر دل دے اندر بوجھ پہ گیا ہے، 360 جوڑا نو بوجھ پہ گیا ہے، اے اوتھے جا کے رب العالمین نو جواب دینا ہے۔ او بندہ اوتھے پہنچ گیا تے امام صاحب نے بڑے اچھے طریقے دے نال بیٹھ کے ٹوٹیاں تے وضو کرایا۔ پہلے آپ نے انہوں آکھیا کہ جا غسل کر، غسل کرن تو بعد ہے مسلمان سی تے غسل کرن تو بعد انہیں کیا غسل کر لیا ہے؟ نے کہا جی امام صاحب کر لیا ہے۔ پھر انہیں آکھیا امام صاحب میرا غلطی نہ ہاتھ لگ گیا ہے، وضو میرا ٹوٹ گیا، انج کرو تسی آپ مینوں وضو کرا دیو، کوئی غلطی نہ رہ جائے۔ وضو کرا دیتا گیا۔ او بندہ نوجوانو اللہ مینوں بھی ایسی موت عطا فرمائے، آکھو آمین۔ میری خواہش اچھی رکھنی چاہیے موت دی، اللہ دے رسول دا فرمان ہے، کیونکہ موسیٰ علیہ السلام نے بھی موت دی اچھی خواہش رکھی، آکھیا کہ موت دی ہمیشہ اچھی خواہش رکھیا کرو۔ ایک میری خواہش ہے میری موت یا مکے یا مدینے چ آ جائے اور سفر کٹ پہ جائے گا، لیکن عمل بہتر ہوئے تے تھو دے بھی سفر کچھ کر سکدے نہیں، کچھ کر سکدے۔ یا میری خواہش نماز چ آ جاوے، یا میری خواہش حدیث پڑھ دیاں مطالعہ کر دیاں موت آ جاوے، یا میری خواہش ممبر رسول تے موت آ جاوے، اس تو وڈی کوئی خواہش نہیں۔ اللہ دی قسم اٹھا کے اسراؤ بندے نے آ کے نماز پڑھنی شروع کر دی تھی، اثر دا بیلا ہے تے کی پڑھدا ہے الحمدللہ رب العالمین۔ ایسرا نوجوان ایسرا انہیں نماز پڑھنی شروع کر دیتی ہے تے نماز پڑھ دیاں جدوں الرحمن الرحیم، اگر چاندے اس مہینے دی برکت چاندے ہو تے پچھلا علاقہ بھی بول پے سبحان اللہ۔ اللہ دے بندے ہو ایک گھنٹہ تسی اللہ نو دیندے ہو تانوں 24 گھنٹے عطا کردا ہے۔ اللہ دا قرآن اعلان کردا ہے، آکھیا کہ اسی طرح ہی جدوں بندہ کہہ رہا ہے ایاک نعبد و ایاک نستعین، روئی جا رہا ہے زور اکتار ہوئی جا رہا ہے۔ اللہ دی کرنی ایسی ہوئی جدوں رکوع چ گیا، رکوع چ سبحان ربی العظیم، او
اس تو بعد او فوری طور تے کدی نوجوانوں اے نہ سمجھیا کرو کہ انساس میرے گناہ زیادہ نے، نہیں میرے بھی رب دی رحمت وڈی ہے، اللہ نے او دیاں رحمتاں بڑیاں وڈیاں جے، ساڈے گناہ تے مٹی دے ذرے دے برابر بھی نہیں ہو دے اگے۔ آکھیا کہ پھر او بندہ کی کہی جا رہے ہیں سجدہ ریز ہو گیا، تے سجدہ ریز ہو کے اپنے رب نو کی کہہ رہا ہے سبحان ربی الاعلی۔ دوسرا سجدہ آیا، دوسرے سجدے دے اندر بھی انی اچھی آوازاں نہ امام صاحب سن دے پینے، آپ بھی روئی جا رہے نے، مقتدی نال جڑے کچھ مجوساں او بھی روئی جا رہے نے، آواز اچھی آ رہی ہے۔ ایسرا سجدے دے اندر ایک وری پھر پڑھتا ہے سبحان ربی الاعلی۔ یہ دوئے کلمات کہنے ادھروں روح پرواز کر گئی ہے۔ ادھروں یہ کلمات کہنے ادھروں روح پرواز کر گئی۔ اللہم اجعلنا منہم۔ کچھ چھوٹی گال ہے، قیامت والے دن اٹھے گا تے ایسے حالت اٹھے گا۔ وہ آندہ آتے صحیح، تو ایک دفعہ میرے حال آتے صحیح، قرآن چ نہیں اللہ نے کیا، انہاں پوچھیا کہ ساڈا رب کنا کو قریب ہے۔ صحابہ دا سوال بڑا بہترین سی، تے اگوں جواب دین والے بھی نفیس ترین سن۔ اللہ نے قرآن نازل کر دیتا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِي فَلْيَسْتَجِيبُوا لِي۔ جدوں میں کو پکارن والا پکارتا ہے میں دی شارک تو بھی زیادہ قریب ہاں۔ مفسرین نے لکھا ہے شارک تو بھی زیادہ قریب ہے، اللہ پاک شارک تو بھی زیادہ قریب ہے۔ بس صرف سانو لور کس چیز دیئے، بڑی پیاری کسے ترجمانی کی دیئے، اب میری رحمت دا دریا وگدا، دریا بھی بے بہا وگدا، میرے بوئے تے آکے بہ جاؤ، میری رحمت اٹھا کے لے جاؤ، میں عطا نہ کراں رحمان نہیں، تو میرے کو نہ منگے انسان نہیں۔ صحیح مسلم دے اندر حدیث 671 نمبر تے حضرات اگر کسی نوجوانوں حوالہ نہ نکلے، حوالے دی سمجھ نہ آئے، وہ جدوں چاہے پوچھ سکتا ہے، جدوں چاہے پوچھ سکتا ہے۔ ہن مینوں یہ دسو کون کون چاہتا ہے کہ اللہ دی پسندیدہ جگہ تے آ جائیے؟ اللہ آج سارے نے پورے پورے ہاتھ کھڑے کیتے نہیں، یا اللہ انہاں تے راضی ہو جا، اللہ اے پسندیدہ جگہ انہاں نو عنایت فرما۔ میرے نبی دا فرمان ہے، آکھیا کہ اللہ دی پسندیدہ جگہ نوجوانوں توجہ کریا جے، اے میسج تاڑے واسطے میرے واسطے ضروری ہے۔ آکھیا کہ جیڑا اللہ دی پسندیدہ جگہ ہے، جیڑی اللہ دی غیر پسندیدہ جگہ ہے، سب تو پہلے سمجھو غیر پسندیدہ جگہ کہہ رہی ہے وَأَبْغَضُ الْبِلَادِ إِلَى اللَّهِ أَسْوَاقُهَا،
اللہ دی غیر پسندیدہ جگہ بازاریں تے رب العالمین دی پسندیدہ جگہیں احب البلاد الاللہ مساجدها مایا جڑا دے کر دے اندر آ گیا رب نے انہوں پسند کر لیا ہے اللہ نے انہوں پسند کیتا تے لے آیا ہے آج جس قدم جنہیں صحیح البخاری دے اندر دوسری جلد دے اندر موجود ہے اس وقت طالب علمی دور دے اندر پڑھیا سی آکھیا اس طرح قدم پڑھتا رہا ہے قدم دے نال مٹی لگے گی حرم النار اللہ اس بندے تے جہنم دی اگ حرام کر دیں گے عنوان مسجد کی فضیلت حضرات بڑی پیاری حدیث ہے اللہ اے حدیث سن کے سانو جلدی آن دی توفیق عطا فرما باحوالہ 496 نمبر تے جامع ترمذی دے اندر حدیث صحابہ کرام موجود رضی اللہ تعالی عنہم اجمعین چاروں چیف کمانڈر موجود چیف کمانڈر بھی ایسے جنہاں نو جنت دیاں گارنٹیاں نے تے جیرے گارنٹی دے رہے ہیں وہ آپ جنت دے سردار نے تے اللہ دے رسول نے فرمایا آج میں تانوں ایک ایسی حدیث سنا لگاواں مرکز ابو ہریرہ چوان والے ہو اگر کدی بھی تسی آواز سنو گے انشاءاللہ یا توحید دی آواز سنو گے یا محب رسول دی آواز سنو گے یا کسے ظالم دے حق دے اندر آوازاں سنو گے ظالم دے حق دے اندر ڈنڈا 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 اے ظالم دے حق دے اندر ڈنڈا سیدھا کرن دیاں آوازاں سنو گے یا دی تربیت کرن لئی یا نو ٹھوکن لئی آوازاں سنو گے مرکز ابو ہریرہ دے اندر اے ذرا حدیث سن بڑی محبت دے نال آکھیا جیڑا بندہ جمعے والے دن غسل کیتا مسجد دے اندر آ گیا غسل کیتا ہے غسل کروایا ہے حدیث دے لفاظ نے ہر عقل مند سمجھدا ہے میں کی گل سنا رہا ہاں آکھیا کہ غسل کیتا ہے غسل کروایا ہے اس طرح نکل پیا غسل کر کے اس تو بعد جلدی دے نال اگر او میاں بیوی جلدی دے نال نکل پینے تے ٹائم دے نال مسجد دے اندر آ گئے مسجد دے اندر داخل ہو گئے تے امام صاحب دے کول او جیڑا بندہ ہے امام صاحب دے کول قریب ہو کے بیٹھ گیا قریب ہو کے بیٹھ گیا ہے خوش نصیب نے جرے قریب نے اللہ انہاں خوش نصیباتیں سب تے اپنی رحمتاں نازل فرما اللہ جڑے باچے آنے نہیں انہاں نو جلدی آن دی توفیق عطا فرما آکھیا پھر وہ بندہ قریب ہو کے بیٹھ گیا خاموشی دے نال خطبہ سنیا خاموشی دے نال خطبہ سندا ہے امام دے قریب ہو کے بیٹھ جاندا ہے کان لہو بکل خطبۃ یخطوها اجر سنۃ قیامها نوجوانوں اگر ترجمہ سناواں گا تیرے دل دیاں کھڑکیاں کھل جان گیاں تیرے دماغ دیاں کھڑکیاں کھل جان گیاں آکھیا وا قیامها اللہ پاک ہر قدم دے بدلے جامع ترمذی دے اندر حوالہ نوٹ کر لے پھر 496 نمبر تے حدیث ہے آکھیا اللہ ہر قدم دے بدلے 1 سال دے روزے دا ثواب عطا کرن گے
ایک سال دے روزے ہر قدم دے بدلے ایک سال دے روزے دا ثواب عطا کرنگے اللہ پاک اس بندے نو قیاماں اللہ پاک انہوں ساری رات عبادت دا ثواب عطا کرنگے اللہم اجعل منہم آمین کس قدر ثواب ہے بڑا اللہ اکبر ایک سال دے روزے ایک قدم دے بدلے تے پچھوں بندہ ٹور کے آوے نا تے قدم گین سکدا تے جے قدم نہیں گین سکدا تے ثواب دینا لیا نے بھی کٹ نہیں کیتی ثواب ہی نہیں گین سکدا سریع ترغیب دے اندر موجود ہے 316 نمبر تے سند دے نال پڑھ دیا حدیث کیڑا چاندہ سند نہ پڑھ دیا اللہ اے سارے چاندے نہیں مصطفیٰ دی حدیث سنان اللہ انہاں تے اپنی رحمت کر دے مایا اللہ دے رسول دا فرمانے ان ابی دردائی رضی اللہ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال من مشی فی ظلمت اللیل الى المسجد لقی اللہ عز وجل بنور یوم القیامتی جیڑا بندہ دے گھر دے اندر اندھیرے دے وچ چل کے آیا عشاء دی نماز تے ٹائم اندھیری رات دے اندر آیا یا پچھلے پیر آیا اللہ پاک اس بندے دے نال قیامت والے دن روشنی چ ملاقات کرنگے اللہ ملاقات کرنگے رب دا قرآن اعلان کردہ نوجوانوں ایک دن نبی پاک دے نال حضرت ابو ہریرہ موجود نے رضی اللہ تعالیٰ عنہ 3510 نمبر تے حدیث موجود ہے آکھیا کہ اے ابو ہریرہ کدی کدی تو انج کریا کرو تسی لوگ انج کریا کرو جدو جنت دے باغا دے کولو ننگیا کرو جنت دے باغا دے کول ننگیا کرو تے کچھ نہ کچھ کھا لیا کرو کچھ نہ کچھ میوے کھا لیا کرو حضرت ابو ہریرہ پریشان ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول 5374 حدیثاں زبانی یاد تے آکھیا کہ اللہ دے رسول تے گل سمجھا دیو فدا و ابا و امی میرے ماں باپ تر تو قربان جان اے دسو تے صحیح جنت دے بغاز کے رہنے جتو اسی میوے کھالیاں کریے قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وما ریاض الجنہ جنت دے باغ کے رہنے جتو تو اسی ماں کھالیا کریے قالا المسجد اللہ دے زمین تے کرو دے جنت دے بغات نے تے جیڑا دے کر دے اندر آکے کہندا ہے استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ آسمان تو آواز آ جاندی ہے غفر لہ میرے بندے نے مینو یاد کیتا ہے میں انہوں معاف کر چھڑیا ہے حضرات دنیا تے کچھ ایسے اعمال نے جنہ دا ثواب مرن تو بعد بھی ملتا ہے 7 اعمال ایسے نے تے اونا وچ
سنن ابن ماجہ دے اندر 242 نمبر تے حدیث، اونا وچ ایک ایسا عمال ہے، عمل ہے کہ جیڑا بندہ مسجد بنا دیندہ ہے رب دی، او مسجد بناہو تے اللہ پاک انہوں مرن تو بعد ثواب عطا کری جاندے نے۔ اللہ نے گارنٹی دیتی ہے، مصطفیٰ دی زبان نبوت چ نکلے الفاظ موجود نے۔ سنن ابن ماجہ دے اندر 738 نمبر تے حدیث موجود ہے، آکھیا کہ ایک بندے نے جیڑی اللہ دے گھر ایک چڑیا دے گھونسلے دے برابر بھی اگر گھر بنایا، مسجد شوق دے نال مسجد گھونسلے دے برابر بھی اگر مسجد دے اندر اگر پیسے دیتے مال خرچ کیتا، ایدہ مطلب مفسرین نے لکھیا ہے، آکھیا مال خرچ کیتا گھونسلے دے برابر بھی اگر خرچ کرتا ہے، بن اللہ لہو بیتن فی الجنہ، اللہ دا کر جنت دے وچ بنا دے نے۔ نوجوانوں جنت دے اندر گھر بنا دے نے۔ انسان اسی چاہنے آ قیامت دا دن ہوئے، اللہ دے عرش دے سائے دے تھلے ہوئے، آکھیا جڑے بندے دے اندر مسجد دی ٹک ٹکی لگی رہی، ایک نماز پڑھی دوسرے نماز واسے، ایسے ٹک ٹکی چلے کتے ٹائم تے نہیں ہو گیا، اگر اے ٹک ٹکی اللہ جنوں توفیق دے دے، اللہم اجعلنا منہم، اللہم اجعلنا منہم۔ آکھیا جی دے اندر دل دے اندر ٹک ٹک ہی لگی رہی، نوجوانا اگر دل دے اندر لگی رہی کہ باجمہ جا کے نماز پڑھنا ہے، وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ، اگر ٹک ٹکی لگی رہی قیامت دا دن ہوئے گا، اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا۔ ایک بندہ مسجد چاہندہ ہے، نماز پڑھتا ہے، صحیح البخاری 2119 نمبر تے حدیث، جدو نماز پڑھتا ہے ادھر و سلام پھیر لیندہ ہے، امام صاحب جنی دیر تک، اے مسئلہ سمجھو کتاب الصلاۃ مشکات دے اندر حدیث ہے، جنی دیر تک امام صاحب اپنا رخ نہ موڑ لین کوئی بندہ اپنی جگہ تو اٹھ سکتا نہیں، تے اسی ایک منٹ لمنے منع کنے کیتا ہے؟ مصطفیٰ نے، جگہ دے پیر نے منع کیتا ہے۔ مایا پھر او بندہ نماز پڑھ لئیے تے نماز پڑھن تو بعد اپنی جگہ تے بیٹھا رہا، با جماعت نماز ادا کیتی ہے تے اللہ پاک او دے اتے فرشتے مقرر کر دیندے نے، او فرشتے کی او دے واسے دعا کر دینے، اللہم ارحمہ، آکھو آمین، اللہم ارحمہ، فرشتے کہنے نے اللہ ارتے اپنی رحم کر دے، آگو پھر کی فرشتے دعا کر دینے، اللہم اغفر لہو، اللہ اپنے اس بندے نو معاف کر دے، پھر فرشتے کی کہنے نے اللہم تب علیہ، اللہ اپنے بندے دیئے توبہ جلدی نہ قبول کر لیں۔ بہت بڑا ثواب ہے، اللہ اکبر۔ کیڑا چاہتا ہے کہ اگلا ثواب لے لیے، گھبراندے کر تو جڑے پونے ہاتھ کھڑے کر دے نا پھر پونا ہی ملنا جے۔ اللہ میں بھی چاہنا اللہ سانو اے ثواب عطا کر، ذرا ہاتھ کھڑے کیتی رکھو، ذرا اے دسو کیڑا جڑا نال اپنے
کسی بھی مسجد خالی مرکز ابو ہریرہ نہیں، کسی دی بھی مسجد جننے بگڑے نے رمضان چ لے کے آئے گا، لے کے آؤ گے، ایدہ ثواب اللہ تینوں عطا کر دے گا۔ اے جننے بھی بگڑے تگڑے رمضان دے اندر کاٹھے کر کے لے آؤ، یا ابو ہریرہ چ لے آؤ یا کسی بھی مساجد دے اندر لے آؤ، کیونکہ ساریاں مسجداں کدیاں نے، مسجداں کدیاں نے، اللہ دیاں مسجداں نے۔ آکھیا جڑا بندہ جامع ترمذی دے اندر 586 نمبر تے حدیث ہے، جڑا بندہ فجر دی نماز پڑھی تے طلوع آفتاب تک بیٹھا رہا۔ کیسے کیسے پیکیج نے نوجوانوں، دنیا دے پیکیج عارضی نے جدے تے تو اپنا ٹائم ضائع کرنا ہے۔ آکھیا فجر دی نماز پڑھی اوتھے بیٹھا رہا، پھر اگوں نماز کے نہیں پڑھن لگائے، اگوں ایسا سورج نکلیا تے سورج نکل دیا ہویا اشراق دیاں 2 رکعتاں پڑھ لیاں۔ لے پھر میرے نبی دی گارنٹی سن لے، کانت لو کا اجر حجت و عمرت تامتن تامتن تامتن، میرے نبی نے 3 دفعہ کیا تامتن، اللہ نو پورے حج تے عمرے دا ثواب عطا کرے گا۔ ایک تے ٹائم بڑا قلیل ہوندہ ہے، اللہ ساڈا آنا قبول فرما۔ اے اللہ ایک سارے ٹرسٹ دے ممبر دبئی نے، اللہ انہاں دیاں محنتاں قبول فرما۔ اے اللہ انہاں دی کوئی بھی پریشانی اللہ سب پریشانیاں دور فرما، اللہ انہاں دے گھر تے اپنی رحمتاں نازل فرما۔ حضرات ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد دے اندر تشریف فرما ہوئے، شام دے علاقے حضرت تمیم داری کہو رضی اللہ تعالیٰ گئے ہوئے سن۔ اس تو پہلے مدینہ مسجد نبوی دے اندر چراغ نہیں سی، آپ اتھو شام دے علاقے چراغ خرید کے لائے تے مصطفیٰ اس طرح اپنے قدم مبارک مسجد دے اندر رکھ رہے نے، مسجد اس طرح روشن ہے تے آپ نے کیا کیا ہے، کنے اے چراغ جلایا ہے۔ ایک صحابی نوافل نے، ایک صحابی نے دسیا، آکھیا اللہ تے رسول تمیم داری نے چلایا ہے۔ بلایا گیا تمیم داری نو، آکھیا تمیم داری مینوں اے تیری انی پیاری اے جڑا اے کم کیتا ہی تیرے نبی نو اینا پیارا لگائے، اللہ تیری دنیا تے آخرت روشن کر دے، اللہ تیری دنیا تے آخرت روشن کر دے۔ آپ نے نالے دعا دیتی، نال آکھیا ہے تمیم داری رب کبریا دی قسم اٹھا کے آنا وا، آکھیا کہ ہے تمیم داری اگر میرے کول میری بیٹیاں وچوں کوئی جوان بیٹی اگر کو میرے کول غیر شادی شدہ ہوندی تے میں اج تیرے نکاح چ دے دینا۔ ہن جنہ مساجد دی تعارف کروان لگا، اللہ سانو انہاں چ لے جا۔ ہولی آندے ہو، پچھلا محلہ نہیں بولدا، لگدا ہے لیٹ جانا چاہتا ہے۔ اگے کچھ کرونے نے، اللہ مکے مدینے دی حفاظت فرما۔ سنو جڑا مسجد حرام دے اندر، کیڑی مسجد؟ مکے دے اندر تجزیہ تسی کرنا، فیصلہ آپ سنانا جے، گل میں دساں گا۔ اے دسو تے صحیح مسجد حرام دے اندر جننے دروازے نے،
اگر کسی دروازے تے لکھیا ہے کہ اے واپیاں دی مسجد ہے، بولو نہیں، کسی دروازے تے لکھیا ہے کہ اے بریلویاں دی مسجد ہے، کسی دروازے تے لکھیا ہے اے دیوبندیاں دی مسجد ہے، کسی دروازے تے لکھیا ہے اے شیعہ دی مسجد ہے۔ اللہ نے قرآن دے اندر اعلان کر دیتا ہے، نوجوانوں سمجھن واسے اے نہیں کافی ہے، اگر تیری عقل دے اندر بیٹھ جائے۔ آکھیا کہ اللہ نے قرآن دے اندر تعارف کروایا ہے، سورت آل عمران 3 سورت آیت نمبر 96، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ آکھیا نہ وہابیاں دیئے، نہ دیوبندیاں دیئے، نہ بریلویاں دیئے، نہ شیعہ دیئے، نہ مرزیاں دیئے، اے کر کی دائے اے رب العالمین دا کرے تے اے مسلمانہ دی ہدایت دا مرکز ہے۔ تے جیڑا بندہ اے دے اندر آکے مسند احمد دے اندر 14,694 نمبر تے حدیث ہے، 12 جلدہ دے اندر مسند احمد موجود ہے۔ آکھیا جیڑا بندہ اے دے اندر ایک نماز پڑھدا ہے، اللہ پاک انہوں کی عطا کر دینے، المسجد الحرام افضل من 100,000 صلاۃ فی سواہ۔ آکھیا جیڑا ایک نماز پڑھدا ہے، اللہ دے اس کر دے اندر اللہ نو 1,00,000 نماز دا ثواب عطا کر دینے۔ آجا پھر دوسری مسجد دے اندر مسجد اقصی چ آجا 10 اس دروازے تے کسے مسلک دا نام لکھیا نہیں لکھیا ہے۔ اس مسجد دے اندر پھر جیڑا بندہ، بڑی پیاری حدیث ہے، میں ذرا بڑی توجہ دے نال اس مسئلے نو پڑھیا سرچ کیتا کہ دے میرے کو کمی کتائی نہ ہو جائے۔ حوالہ نوٹ کر لے 1408 نمبر تے حدیث ہے، مایا جیڑا مسجد اقصی دے اندر جیڑی فلسطین دے اندر موجود ہے، جیڑا بندہ ایک نماز پڑھدا ہے، اللہ پاک اگر ایک نماز پڑھدا ہے 250 نمازہ دا ثواب عطا کر دینے، اللہ نال کی عطا کر دینے۔ اِلَّا خَرَجَ مِن ذُنُوبِهِ وَلَدَتْهُ أُمُّهُ۔ اس مسجد اقصی چ آیا، رب نے اس طرح پاک کیتا ہے جویں ماں دے پیٹ چ اج پیدا ہویا ہے۔ اگے آجا مسجد نبوی دے اندر اگر اس مسجد دے اتے کسے مسلک دا نام لکھیا، کسے دروازے تے نام لکھیا نہیں لکھیا ہے، جگہ دے پیر دی مسجد ہے۔ آکھیا جیڑا بندہ اس مسجد دے اندر آندا ہے، صحیح البخاری دے اندر 1190 نمبر تے حدیث ہے، صلاۃ فی المسجد افضل من 1000 صلاۃ فیما سواہ۔ جیڑا بندہ میری مسجد چ آئے گا، مسجد نبوی چ، اللہ سانو دی زیارت نصیب فرما۔ آکھیا جیڑا بندہ آئے گا ایک نماز دا ثواب 1000 نماز دے ثواب دے برابر ہوئے گا۔ اگے آجا مسجد دے اندر میں تینوں تعارف کروا رہا ہاں، جس مسجد دے بارے سپیشل سفر کیتا جانا ہے، اے او مساجد نے۔ آکھیا پھر جیڑا بندہ مسجد قباء چ آئے گا، اللہم اجعلنا منہم۔ کتھے آئے گا؟ مسجد قباء چ۔ آپ شوق نہ روزانہ جاندے سے، میں بھی چل کے گیا تے میں چلدا پتہ کی سوچنا سا، میں کہنا سا ایتھے ایتھے پیر لگے ہونے نے آپ صلی اللہ علیہ وسلم نے۔
امان نہ گلا ایسے صرف اس شوق چ 5 نمبر گیٹ تو بندہ سفر شروع ہوتا ہے. اللہ سانو یہ سفر عنایت فرما. جیڑا بندہ مسجد قباء دے اندر آ گیا, پھر قباء دے اندر آ کے پھر اس بندے نے 2 نوافل ادا کیتے. من خرج حتی یأتی ھذا المسجد مسجد القباء فصلی فیہ فکان له عدل عمرۃ. اللہ پاک اپنے اس بندے نو پورے عمرے دا ثواب عطا کرن گے. گل مکدی مکا جاواں. اج کی عنوان ہے؟ مسجد دی فضیلت. دسو پھر رمضان چو لے آؤ گے؟ اللہ انہاں ساریاں نو اینی زندگی دے کہ رمضان تک اے پہنچ جان. آکھو آمین. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آئے. صحابہ کہندے نے اسی عصر دی نماز پڑھی, مغرب دی نماز پڑھی. سنن ابن ماجہ 801 نمبر تے جدوں نماز پڑھی تے جنہ جانا سی وہ چلے گئے, جنہ بیٹھنا سی وہ بیٹھے رہے. تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم بڑی سپیڈ دے نال آئے, اتھوں تک کہ آپ دا سانس پھلیا آیا سی تے خوشی دے نال پھلیا سی. تے آکے کی کہن لگے نے فقال ابشروا ھذا ربکم قد فتح بابا من ابواب السماء یباہی بکم الملائکۃ. اللہ نے جنت دا ایک دروازہ کھولیا ہے, اتھوں چانگ کے اللہ نے صحابہ نو دیکھیا ہے تے فرشتیاں نو کہہ رہے نے, اللہ فرشتیاں نو کہہ رہے نے کہ اے میرے فرشتیوں دیکھو تے صحیح, یقول انظر الی عبادی قد قضوا فریضتاً. آکھیں ایک فرض ادا کر لیا ہے, اے او میرے بندے 3500 سال دی مسافت تو کون دیکھ رہا ہے؟ اللہ دیکھ رہے نے. آکھیں میرے او بندے نے جنہ ایک فرض مغرب دی ادا کر لیا ہے, ہن دوسرے فرض لئی وہم ینتظرون. آکھا ہے او میرے بندے نے جنہ نے دوسرا فرض لے انتظار کیتا ہے, تیرا رب آسمان تے خوش ہو رہا ہے. اللہم اجعلنا منہم. اے اللہ سانو مسجد دی محبت پوری طرح داخل ہون دی توفیق عطا فرما. حضرات ایک بڑا اہم واقعہ ہے کہ مکے دا واقعہ ہے, مکے دا کہ ایک بندہ چاہتا سی کہ میں مسجد بنواواں, کی کراں تے 1 روپیہ نہ کسی دا لگے. ایویں دے بھی لوگ ہوندے نے. گل اے نہیں کہ بندہ پیسوں غریب ہوئے, اے غریبی نہیں, غریب ہوئے جہدے کول دل دی غنا نہیں, جہدے کول دل دی غنا نہیں. تے آپ نے او بندے نے کیا کہ بھی کسی دے پیسے نہیں پانے, مسجد میں بناواں گا. پیسے تے نہ پائے, لیکن ہویا اس طرح کہ آپ تے اتھے موجود نہیں سی تے سیمڑ مک گیا. کی مک گیا؟ سیمڑ مک گیا. تے سیمڑ جدوں مکیا تے کسے نے نال دے ہمسائے اس جن نے اتھے مزدور کام کرنے والے سن, انہوں نے آکھیا یار نال دے نو پوچھ لو شاید اتھی کو تھوڑا جہا سیمٹ ہوئے, تھوڑا جہا چاہیے. تے اس بندے نے آکھیا میرے ویر اے لے جا سیمٹ, میرے کو ایک بوڑی ادی موجود ہے.
پھر وہ بندہ کی دیکھتا ہے، بندہ بھی بڑا نیک، جڑا مسجد بنان والا جنہیں سیمٹ دیتا وہ بھی نیک ہے۔ آکھیا کہ پھر ہوندا کیے، وہ بندہ کی خواب تے اندر دیکھ رہا ہے کہ ایک محل تیار ہے، او دے نال دوسرا محل بھی تیار ہے۔ سبحان اللہ۔ اس بندے دا بھی اس محل تے نام لکھیا ہے، تے جنہیں ادھی بوری دیتی وہ دا بھی محل تے نام لکھیا ہے۔ تے اس بندے نو دو دفعہ اس طرح خواب آ گئی، جدو خواب آئی نوجوانوں خواب آ گئی، دو دفعہ انہیں سارے نو کٹھیاں کر لیا، انہیں آکھیا خواب اکو جیسی تے دو دن آئیے، ایک کنے دے اندر پیسے ملائے نے کی کیتا ہے؟ انہیں آکھیا سر پیسے تے نہیں ملائے، ایک دن تسی موجود نہیں سو، اس سیمٹ ختم ہو گیا، تھوڑے جی سیمٹ دی لوڑ سی، اے نال دے ہمسائے نے سیمٹ دیتا ہے۔ اس بندے دے کول چلا جاندا ہے، آندا ویر گلتے صحیح ہے، تو سیمٹ دیتا ہے، انج کل میرے کو تو 500 ریال لے لے۔ انہیں کہا جناب 50 ریال دا تے ٹورا ہے، مینوں چاہیدا نہیں، میں اللہ دے راہ چ دیتا ہے۔ پھر انہیں آکھیا میرے کول 10,000 ریال لے لے۔ انہیں آکھیا ایدی بھی لوڑ نہیں۔ پھر انہیں آکھیا انج کر تو مینوں انج کر کہ 1 لاکھ ریال لے لے۔ انہیں آکھیا دی بھی لوڑ نہیں۔ انہیں آکھیا میرے کولوں تو انج کر 10 لاکھ ریال لے لے سیمٹ دا۔ انہیں آکھیا نہیں، کن کھول کے سن لے چودھریاں، تو چودھری ہوئے گا پر میرے رب نے بھی مینوں او وکھایا ہے جو تینوں وکھایا ہے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔